چکا اوہ پیسے تے دیندا رہنو۔ ایہہ آ جے کوئی نہ گھر چھڈیا جے نا۔ راتی ایہہ نہ چکے نیں۔ جانور راتی دا 1000 روپیہ چکیا۔ ہاں۔ جانور آکھیا جی میں سویرے منجی لان کیوں جاواں، میرے 1000 روپیہ تے دیہاڑی لگ گئی اے۔ راتی جانو پیسے چکدا رہیا کہ؟ ہاں، تے جانو اج تسی آواں کہ میں کٹھے ہی پھڑیا روپیہ 300۔ تے جے توں اینے پیسے کرنے سن۔ چنگے نہیں رہ گئے فیر جناب۔ ہاں۔ روپیہ چکیا 500۔ لیا کے بوتل پیتی، سگریٹ پیتے۔ آ ڈھولا والے ٹر نہیں چلے نا۔ نہیں، آہ ڈھولا مگر نے۔ ویاہ وے۔ آ مگر ڈھولا۔ اک، دو، تن، ایہہ ڈھول والا جی۔ وعلیکم السلام۔ ایہہ ایہناں دا اپنا ہی ذاتی ہی لگا۔ ہاں؟ استاد جی، ملنی تہاڈی اے۔ ہاں، تاں ہی کھیس دھریا نے موڈھے۔ ایہہ کھیس اوتھے جا دینا جے۔ اوہ دولہا بہہ گیا جی وچ۔ جی دعا کرو صاحب، لڑ نہ پین دی، اندر لڑ جاوے پیندے۔ ایتھے وی لڑ پیندے، جاں اگاں جا کے لڑ پیندے۔ راتی اک گھر لڑ کے ٹر گیا۔ راتی کسے لڑ کے ٹر گیا؟ راتی اک گھر جیہڑے مہندی جھمر وجیا۔ اندر باہر جیہڑا جھمر وجدا، نچدے پئے سن۔ میں تے آ گیا جدوں ڈھول لے کے اندر وڑ گیا ہاں۔ ہاں، تے اوہدوں بعد جھمر کھیڈیا۔ اندر وڑ کے۔ توں نہیں چنجے گیا۔ ماسٹر جی کدے وقت چل چلیے۔ اوہ نہیں رہیا۔ اوہ لگے جو سکول تے لگے چلو۔ نہیں، جنج آکھی نے۔ ہاں جی۔ امان شیر وی وچ لگا ہونا تہاڈا۔ ایہہ وی اودے ہی سی۔ جوان ہونا کوئی پتہ نہیں پچھے کھلو گیا۔ ایہہ جانجی نے سارے۔ ایہہ ترے فرینڈ نے اوہدے پکے۔ ایہہ منڈا کیہڑا؟ منڈا نہیں سنجان چ آوندا پیا جیہدا ویاہ اے۔ ایہہ فیصل اے، عبدالغفور دا، جیہڑا بھٹے دے اُتے منشی دی پینسل وچ پا کے تے لگا پھردا ہوندا سی، پتلا جیہا لما جیہا۔ ایتھوں لنگھنا کوئی جھات پوے دی۔ آہ منڈا سرکار مستریاں دا اے۔ ایہہ بھرا کیندا اے؟ بھرا ایہناں دا۔ صدیق جموں والا۔ صدیق جموں والا۔ آہ ارلا۔ اچھا، منڈے پچھے اراں وارث دا منڈا اے؟ ہاں جی، وارث۔ اوہ منجی دا لاوے۔ ایہہ وارث ملنگ دا منڈا، سدھو موسے والا۔ ایہہ ٹھیک اے۔ اُراں آؤ نا شبیر۔ اُراں آؤ، سارے اُراں آؤ۔ بابا جی، بابا جی، کوئی مسئلہ ہی نہیں۔ 2 کلے دی، 2 کلے دی لاہ۔ نہیں پٹ کے، کوئی مسئلہ ہی نہیں۔ اچھا، اچھا۔ جنج کس ٹائم جانا اے؟ توں نہیں براتی؟ ہیں؟ توں نہیں جاندی ایہناں دا؟ ایہہ راتی سنگر سدیا، ایہہ راتی جاسی۔ اوتھے ہی تے ہن توں جانا براتی۔ اوہ راتی اوہ چغل ویکھن گئے آں، اوہ راتی چغل آ گئے۔ چغل۔ ایہہ میاں جی پورا موسے والا نہیں۔ آہو، پورا موسے۔ اوہ گانا شانا وی آؤندے تاں کوئی نہ آئے۔ گا ایتھے رکھ۔ نکا آ گانے گاندا اے۔ آ جاؤ نا۔ آ یوٹیوب تے جاندی آ وی چینل تے۔ ہن اوہدے قصیدے گاندا اے۔ اوہ سنا تے سنائی کوئی تے۔ چل۔ میں تینوں پتہ پہلے گائک اے، اوہ کوئی کہندا بول تے سنا۔ چل بول تے۔ اک نکا جیہا۔ سرکار تے ساڈی اپنی اے، سو بندے نال دے دھاکڑ۔ ایہنوں نا میں لے گیا فیکٹری۔ اوتھے منڈا عمران اے کرسچن تے اوہناں نا گانے دو ترے گائے نے، اپنے چینل بنایا اے۔ اوہ وی سنگنگ کردا سی تے ریپ کردا سی۔ ایہناں دوواں نوں میں بادشاہ تے پہلاں گلاں میرے نال لگا رہندے، جدن ایہہ گیا اودن دوویں لگے رہے۔ میں کہیا چنگا ہن تسی بہو تے میں جانا واں۔ توں سنا گانا۔ بہہ جانا ایتھے سامنے، بہہ جانا۔ آ جا۔ گانے سنا یا گریبو۔ اوہ لابے سناندا جے۔ مان وے اپنا خرچہ وکھرا بنا لیا۔ اسی ابے ٹھایا اینوں۔ شاہ صاحب، وڈے بزرگ۔ مان نوں پتہ پنج چار جی لبھنے کوئی نہیں، مینوں خرچہ بنا لواں۔ آہ۔ اللہ معافی دے، اٹھدے نہیں ایڈی چھیتی ایہہ۔ اسی سیری آں۔ ہاں۔ ایہہ منڈا وارث دا نا ستا سی، پیو نے ٹھایا اینوں۔ ایہہ اٹھدے سار آہندا، ابا اک منٹ تے کھلو جاندا۔ اک پیر میں یونان دھر لیا سی، اک میرا پیر باہر سی۔ گڈیاں واہوا۔ کسے دی گل نہیں کری، سائیاں جو زندہ ہوئے گا۔ جا ابے نوں دھوکا دے، چاچا لس گڈی۔ نہیں جی۔ یار ہے جو۔ ہاں، میرے کول۔ یار پی لینا۔ اوہناں پی لینا۔ ہے وچ تے نہ فیر آکھدے نہیں۔ لے آئے۔ حقہ دے وی اوہدے بابا جی رانا۔ بابے منظور ادھر۔ ہن بابے نے ایتھے آ کے حقہ وی نہیں چھکنا، ہن ایتھے ڈانگو ڈانگی ہوئے، بابے پہلاں آ گئے۔ بابا آہندا میں تے مقبول دے ڈیرے نہیں آؤنا۔ بابا ہن کوڑیا گیا اے۔ بابا جی پہلے کوڑ کیویں لینی اے؟ بگیا پتر، اُرے آئیں نا۔ او اُرے آ ذرا۔ بیٹھا نہیں ویسے۔ اجے ریہرسل کراندے نیں بئی اک وار بہا کے فیر ٹھایا نا، ہن انج بہنا ای۔ آہ میاں جی بابے عنایت انصاری دا پوترا اے۔ آہو۔ منڈا بابا اے۔ کالے دا پتر اے نا۔ اوہ پچھدا پیا بھئی ہلے صلاح نہیں بنی منڈے وچ بہان دی۔ اوہ ریہرسل کراندے نیں بھائی چاچا، ٹریکٹر والا وچ چنڈ چھڈے تے تاں نا۔ باری فیر کھل گئی پچھلی۔ آہ دین دتا۔ صلاح نہیں بندی پئی کیہڑی وچ بات۔ زین، اگانہہ ہو، جنج کڈھا اوتھوں۔ پھسی اے، ویکھ تے راہ ڈکیا جنج نے۔ زین نا، کیوں صاحب جی؟ تے مالک تسی جوان ہو۔ زین نوں کالا سوٹ پاؤ آپ وی۔ تے بعد چ محرماں دے 4 دن، دو وی تقریراں ہو گئیاں نا۔ زین نوں کالا سوٹ پوا کے نا، ایہدے گل لون دا ڈیلا بنھ کے تے شین مارکیٹ دے بوہے اگے کھلاریا ہووے نا، چٹدا رہوے اوہنوں۔ نارووال چھڈن گئے نا، تے اوتھے راہ آرمی والیاں ڈکیا۔ گڈی دے وچ پنج ست لیلے، اگے ایہہ بیٹھا سی۔ اوس پاسے گڈی وی لری، نکی جیہی مہران گڈی سی۔ اوہ سانوں آرمی والے ڈکے تے انہاں آکھیا لہو نا، سدھے۔ انہاں آکھیا ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب آکھیا جی میں وی ڈاکٹر ہاں۔ ایہہ دو ڈاکٹر وی نیں۔ تے ایہہ چھوٹے نوں چلے آ، ایہہ ڈاکٹر بنن چلا تے نال بھائی اے چھوٹا۔ ٹھیک اے۔ میں ٹھیک اے جی۔ انہاں ایہدے ولوں ویکھ کے فوجیاں دا، کرماں والے کیوں ڈنگراں نال ظلم کردے ہو پئے؟ ایہنوں کسے فوجی دے زین، اوتھے لنگر اپنا کرنا کہ انہاں دا؟ اوہ اپنا اے۔ کنے کو دا کر لینا روز؟ 1500 لگ جاندا۔ صاحب جی، اپنے تے ڈیپینڈ اے، بھاویں 80 دا کر لے تے بھاویں 500 دا کر لے۔ نہیں، فیر وی کنے کو دا کرنا؟ 150 دے وچ وچ مینج ہو جاندا۔ دو ٹائم؟ نہیں، نہیں، دو ٹائم 250، 300۔ تے کوئی خرچہ دیندے نہیں میں؟ خرچہ جدھروں جدھروں آندا صاحب جی، بڑے لمے کھاتے نیں۔ دعا کرو صاحب جی، دین در لڑ نہ پین۔ توں لڑا کے چھڈنا۔ اوہ نہ ہووے کہ اودوں کڑی ڈولے چڑھی ہووے، اودوں منڈے تھانے چڑھدے ہون۔ اس قوم دا کوئی پتہ نہیں، 13ویں قوم اے دین در والی۔ ایہناں چاچا بابا نور نیں دیندار، اوہ انگلینڈ دی جنجے گیا تے کرونا سی۔ ماسٹر جی، اٹھ پئے ہو؟ میں جناب، چاچا، 12 ویں کرونا سی تے جانا سی جنجے، تے اگے ڈرائیور تے پچھے آپ کھسا جتی چنگا پا کے بیٹھا۔ جیہڑے خانگی وڑیا، انہاں ڈاک لیا، انہاں آکھیا کدے؟ آہندا قرآن نال بھین۔